سرکار کا حسن اتنا زیادہ ہے، ادھر یوسف علیہ السلام نے خرید لیا نا، لیکن شاعر آتا ہے جی ادھر حضرت زلیخا سرکار کو ایک لگی تو پھر کی ہوتا؟ مل لیندی نہ یوسف نو خود آپ تے بک جاندی، مل لیندی نہ یوسف نو خود آپ تے بک جاندی، تک لیندی زلیخا جے تک لیندی